إن الشرك لظلم عظيم حضرت دل گمان اپنے بیٹے نو بلا کے کہندے اے میرے پترا گل سن لے لا تشرک باللہ میرے پترا رب نال شرک نہ کری اے رب نال شرک نہ کری کیوں ان شرک لظلم عظیم ہے اور شرک بہت بڑا ظلم ہے شرک بہت بڑا گناہ ہے اے تیرے پترا نو تیرے پترا نے نا ہاتھ وچ دھاگے پائے نے میں ایک نمازی نو کیا سی میں کہ تو داڑی رکھی ہے سنت دے مطابق تیرے ہاتھ میں چار ٹائم تسبیح تے اللہ دا ذکر تو پانچ وقت دا پکا نمازی ہے کوئی شک نہیں تے میں پوچھنا تیرے بیٹے آنے ہاتھ میں چتاگے کیوں پائے لے میں پوچھے میں کہ جو آنا تاگا کی تو پایا دا حضرت جی سیمن پہ گیا میں کہ ان دے بریلوی مکتبہ فکر دے علماء بھی کہندے نے تاگا پانا حرام ہے کوئی میرا بریلوی بھائی آیا تے گل سن لو تواڈے بڑے لکھے مفتی عالم چیخ رہے نے رولا پا رہے نے نٹ بھریا پیا آندے نے دو مندریاں پانیاں جائز نہیں چھلے تاگے کڑے کوئی شے پانی جائز نہیں تے جے وہابی دا بیٹا ہی شرک دے اڈے تے جا کے اس لئی تین چار رنگی تاگے پاوے کے قسمت بن جاندی ہے نوکری مل جاندی ہے شادی مرضی دی ہو جاندی ہے بندہ پاس ہو جاندا ہے تے مینوں دس پھر شرک نو کیڑے سنگ نے تے تو کدے ویکھیا کہ میرے پتر دا عقیدہ کی ہے ہے فکر کسے نو کہ میرے بیٹے میں توحید ہے کہ نہیں کدے میرا بیٹا شرک دے اڈے اڈے تے نہیں جاندا کدے میرے بیٹے تے بیلی مشرک تے نہیں اور انہوں کدے شرک دے اڈے اڈے تے نہیں لے جا رہے جے تیرا پتر تاگیاں دا کہہ لے تویزاں دا کہہ لے کسے میلے دربار دا کہہ لے تے پھر تو سوچ جے تو پتر نو عقیدہ توحید نہیں سنا تے تیری توحید کی بنے گا تربیت کرو بیٹے انو عقیدہ توحید سنا علی علماء علی حدیث کول بیٹھا انو سنا اپنے بیٹے نو میرے حضرت علامہ سید محمد سبتین شاہ نقوی دے عقیدے والے بیان حضرت ڈاکٹر حماد لکھوی حافظہ اللہ دے بیان سنا حضرت راسک صاحب دے بیان سنا قاری صہیب میر محمدی دے بیان سنا حضرت عبید الرحمن محسن دے بیان سنا حافظ عمر صدیق صاحب دے بیان سنا حافظ ابو یحییٰ نور پوری دے بیان سنا مولانا غلام مصطفیٰ منپوری دے بیان سنا اپنی اولاد نو عقیدے والیاں تقریراں سنا عقیدے والیاں کتاباں لے آگے دے اپنی بیٹیاں دا عقیدہ چیک کر اپنے بیٹیاں دا عقیدہ چیک کر جے تینوں پتہ ہے تے شکر کر